حکم ہوے میرے پاک نبی دے وارثاں دے دربار دے آداب بھی وہی ہوندے نے جڑے پاک نبی دے دربار تے آداب نے. اللہ دے بندیاں میں ویکھیا اج جناب والا درباراں تے جناب ٹولیاں دی ٹولیاں جا رہی ہوندیاں جدوں عرس ہوندے نے تے میلے بن گئے اج عرس کی رہے جویں ابو جہل دی برادری میلے لاؤندی ہوندی سی. ہاں جی ادھروں جناب انہاں نے بازار اوکان دے اندر کٹھیا ہونا ہے. مکے دے مدینے دے درمیان ایک میلہ لگدا ہوندا سی جس دے اندر ڈانس ہونے ساز واجے ہونے شراباں چلنیاں چانگرا مارنیاں نچنا گانا ایک کام ابو جہل دی برادری کردی سی. قسم وحدہ لا شریک مولا دی رب دے فقیراں دی دربار وچ جدوں جاوے ادب مصطفیٰ والا لے جاوے جی مصطفیٰ کریم دے دربار دا ادب اس حال دے اندر جاوے. ہاں جی نیوی پائی ہوئے داتا دے دربار تے جا رہا ہوئے اس تے جاوے نیوی پائی ہوئے شرمندہ ہویا ہوئے یا حجویری سونے میں تیرے دربار چایا جی رب دے پاک حبیب دے دربار جان دا حکم ہے اسی اتنے جان جوگے نہیں غریب ہے ساڈے کول مال کوئی نہیں اسا تو نبی دا وارث ہے ایسا وارث پاک نبی دا ہے تو تے ایتھے لاہور چی کعبہ وکھا چھڈنا ہے کعبہ اتنے ہی وکھا چھڈنا ہے. جب تینوں پتہ اعتراض ہویا حضرت داتا حجویری دی مسجد شریف دے اوتے ادا قبلے وال رخ صحیح کوئی نہیں. سرکار نے فرمایا جو نماز میرے پیچھے ادا کریا جے نماز پیچھے ادا کیتی جدو اللہ اکبر آکھیا وے لوگاں ویکھیا قبلہ داتا دے محراب وچ آیا کھڑا سی. اے وارث پاک نبی دئی جڑا اس وارث دی دربار جاوے انہوں بھی حکم ہوئی ہوندی کہ جدو پاک نبی دے وارث دی بارگاہ وچ چلے آوے نیوی پا کے جاؤ. او مجرمو داتا دا دربار خدا دا دربار ہے. ہاں اللہ دے ولی دا دربار رب دا دربار ہے. جویں ولی اللہ دا سن اللہ دا ولی بڑا ہی غیرت مند ہوندا جے. اللہ دا ولی جے حیات سامنے لوکاں دے بیٹھا ہوئے کبھی نافرمانی شریعت دی ویکھ نہیں سکدا. ہاں یاد رکھنا جو شریعت دی نافرمانی برداشت کرے پھر سمجھ لے کنجر تے ہو سکتا ہے بے غیرت تے ہو سکتا ہے اللہ دا ولی نہیں بن سکتا. اللہ دا ولی ادو ہی بنتا ہوئے جدو ادھروں بھی اگ غیرت دی لگی ہوئے. پھر رب فرماؤں فقیرا جے تو ساڈی اپنی سن لئی میں پر ساڈے خلاف نہیں سن لے پھر اساں اپنی تے برداشت کر لواں گے پر تیری برداشت نہیں کراں گے. من آلالی ولی فقد آلنتو بالحرب. رب فرماؤں جنہیں میرے ولی نو سدایا میں اس نال جنگ دا اعلان کرنا او دے نال جنگ دا اعلان رب سونا کر دئی. جس اللہ دے ولی نو ستایا کیوں اس واسطے ولی دے اندر غیرت ہوندی. ولی کی آکھدا ہے توجہ فرما ولی آکھدا ہے کوئی مینوں گال بولے مینوں پرواہ نہیں مینوں پتھر مارے آنکھ دے صحیح سبحان اللہ مینوں گالاں کڈے مینوں پرواہ نہیں. یاد رکھنا ولی اپنی ذات واسطے غصہ نہیں کردا جے رسول اللہ نہیں سر کردے. ولی نو غضب چڑھدا ہے اللہ دی نافرمانی دے اوتے رب سونے دی نافرمانی ہوے شریعت دی حد توڑی جاوے پھر ولی دا خون کھول دے ولی نو برداشت نہیں ہو سکدا. تے جڑا اس لیے ویکھ کے سارا کچھ آکھے ٹھیک ہے جل لگے نے کوئی میلہ تے لگا کوئی عرس تے رونق تے واوا لگی ہے پھر سمجھ لو ولی شیطان ہے رحمان دا ولی نہیں. جڑا رحمان دا ولی ہوے اونوں تے قبر وچ رب دی نافرمانی نہیں ویکھی جاندی. ہاں ادھر ویکھ حضرت شیخ عبدالعزیز محدث دہلوی میں دسنا چاہنا جی نافرمانی جی اج کل ارساں تے ہوندا ہے ادھر لکی رانی سرکس آئی کھڑی ادھر فلانی آئی کھڑی ادھر رنا چاٹے کٹ کے درباراں تے پھردیاں ہاں جی مریدنیاں تے مرید ایک دوسرے نو موڈے ماردے پھردے نے. ہاں جی کنجراں والے کم کرن دا تے آکھیا اساں دربار تے فیض لینا ہے کھڑیا تے سانو لعنت تے داتا دے سکدا ہے رحمت نہیں دے سکدا. رحمت تانوں ہی ملے گی میرا کملی والا فرماوندا ہے جڑا پرہیزگار ہوے گا جتھے بھی بیٹھا وے میں محمد دے نال بیٹھا وے. یارا
حاضر ہویا کھڑا ہوئے تو رسول اللہ دی شریعت دی کرے مخالفت سمجھی نبی تو دور بیٹھا ہی تے جے حضور دا فرما بردار ہے کملی والے خود فرمایا ہے اول الناس بالمتقون من کانوا حیث کانوا، فرمایا میرے زیادہ نیڑے وہ لوگ نے جیڑے پرہیزگار نے، وہ جتھے بھی ہون تے جیڑے بھی ہون. مزہ نہیں آیا؟ ہاں خدا دی قسم کر کے آنا تیرا میرا رنگا دربار رسالت جا کھڑا ہوئے تے شیر ربانی ورگا شرک پورج بیٹھا ہوئے نا، تو میں مدینے وچ دور ہے شرک پورج بہ کے شیر ربانی رسول دی بارگاہ وچ بیٹھا ہی. کیونکہ اتنے قرب جسمانی نہیں، مت سمجھے جسم نیڑے ہوتا ہے، بارگاہ رسالت دا قرب روحانی دینی ہے، جڑا دین دے رنگ چ رنگے آ گیا جتھے بھی بیٹھا ہے سمجھی مدنی دے گوڈے نال بیٹھا ہے. اسی طرح جے حضور سرکار دی شریعت دا تابے دار ہے وہ بیٹھا ہوئے پاوے قصور تو اس داتا دا لگا ہوئے تے اونوں سمجھی داتا نیڑے وے تے جیڑا اتنے داتا دے دربار تے گیا کھڑائی تے بھنگڑے کنجرا والے پائی کھڑائی سمجھ لے اس لانتی دے اتنے داتا لعنت بھی پاوے گا، نیڑے بھی اندے نہیں ہوئے گا، رحمت بھی نہیں فرمائے گا، کیونکہ اللہ دا ولی اس تے رحمت کردا ہے جس دے مولا کرے. ولی اپنی طرفوں رحمت نہیں کردا، رب دی رحمت تقسیم کردا ہے. توجہ نہیں کیتی؟ رب دی رحمت نو ولی تقسیم کردے. صرف ولی دا نہیں کم ہوندا ہی ہم باب اللہ المفتوح، اللہ دا بوہا جڑا کھلا رہندا ہے اللہ دے ولی نے. ولی جدو اپنی طرفوں کچھ نہیں دینا رب دا تقسیم کار ہوندا ہے تے میرا داتا سرکار بھی تقسیم کار ہے. ہن جڑا نبی دی شریعت دا تابے دار ہوے، ڈرن والا ہوے، اللہ سونے کو معافی منگن والا ہوے، یہو جہ بندہ او دے تے رب رحمت کردا ہے تے داتا تقسیم فرماوندا ہے. خدا دی قسم کر گیا نہ ادھر ویکھ میں تیرے سامنے گل کراں جی اج کل دربار تے غیر شریک کم ہوندے نہیں، پھر اللہ دا ولی اس دربار چ نہیں ہو رہندا، او ناراض ہو کے چلا جاندا ہے کیونکہ انہوں نبی دی شریعت دی مخالفت دے سامنے نہیں ویکھی جاندی. کیویں ویکھی جاوے ولی تے سراپا غیرت ہوندا ہے. ایک بزرگ شیخ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ آپ سرکار دے بارے کتاباں وچ لکھے ایک اللہ دے ولی دا عرس سی. شیخ عبدالعزیز دے شاگرد نے اجازت منگی سرکار تو میں دربار تے عرس وچ چلیا ہاں. فرمایا نہ جا، اوتھے نہ جا، غیر شریک کام ہوندے نے. روکیا نہ روکیا، آپ نے اخیر ایک کاغذ دی چٹ لئی اتنے لکھ کے ایویں لکیراں جہاں پھیر کے دے چھڈیا. فرمایا جاندے جدو دربار دے قریب پہنچے، شہر دے نیڑے پہنچے، اتے راہ جے کوئی بندہ مل جاوے اس نو پھڑا دیویں. شاگرد چلا گیا. جدو پہنچیا نیڑے ایک بابا بیٹھا سی درخت ہیٹھ، وہ چٹوں نو پھڑائی، انہیں دوسرے پاسے لکیراں پھیر دتیاں، آندا جائے اپنے استاد نو پھڑا دئی. شاگرد نے عرس ویکھیا، ویکھنے تو بعد واپس گیا. عرس شامل ہو کے واپس جدو جاندا ہے گیا شیخ عبدالعزیز دی بارگاہ وچ عرض کردا ہے سرکار جڑی چٹ تساں گھلی سی، تساں کگیاں پھیریاں نے لکیراں پٹھیاں سدیاں، مینوں سمجھ نہیں لگی تساں کی لکھیا تے اگوں جدوں پہنچیا وا انہیں بھی 2-4 لکیراں پھیر دتیاں نے، پتہ مینوں پھر بھی نہیں لگا تو انہیں کی لکھیا ہوئے. فرمایا یارا میں تینوں لکھ کے دتا سی، اوے اللہ دے ولی آ، تو ایڈا ولی اللہ دا تینوں غیرت نہیں آؤندی، غیر شریک کم ہوندے نے، ورنہ مرد اتنے کٹھے لگے پھردے ہوندے نے، تینوں غصہ نہیں لگتا تو روک نہیں سکتے. انہیں واپس چٹ جڑی لکھی ہے اس لکھ دتا سو اے عبدالعزیز
تیرے کو ایک شگرد نہیں ڈکیا گیا، میرے کو نہیں خلقت کتوں ڈکی جان اچھا یار میرے کو خلقت کتوں ڈکی جاندی، پر اپنے شگرد نو پوچھ میں بیٹھا کتنے سا، انہیں لکھ دیتا ہے کہ اپنے شگرد نو پوچھ میں کتنے بیٹھا سا، میں شہروں باہر بیٹھا سا وکھریا ہو کے، جو مکالے ملن ڈائے سن آپس پہ ملتے سن، میں نہ دربار تے ہے سا تے نہ میں ویکھ سکنا وا، میرے کو گوارا ہی نہیں ہویا، میں باہر بیٹھا وا، پتہ لگا داتا ورگا ولی اللہ دا غیرت مند ہوندا ہے، انہاں دناں دے اندر جدوں وی نافرمانی رب سونے دی اوتھے ہوے گی دربار تے ولی اللہ دے دربار ہی چھڈ جاندے نے، اللہ دا ولی کبھی نبی دی مخالفت ویکھ سکنا نہیں، اس واسطے خدا دی قسم کر گیا نہ مینوں عرصہ ہو گیا، حالانکہ میں داتا دے شہر چ رہنا وا، داتا دی نگری چ رہنا وا، مگر میں کبھی حاضری نہیں جو دتی، پہلو جانا ہوں سا پھر چھڈ گیا، کیوں نہیں جانا، میں اس واسطے نہیں جانا، بزرگ فرماؤں نے گناہ ہر پاسے گناہ ہے، پر جے کعبے دے نال کیتا جاوے، مکے وچ کیتا جاوے، پھر گناہ دی سزا لکھ گنا ود لبدی ہے، جویں نیکی ہر تھان تے نیکی ہے، پر جے کعبے دے نال کیتی جاوے، مکے وچ کیتی جاوے، پھر نیکی دا ثواب لکھ گنا لبدی، اسی طرح اتھے عذاب دی برائی دا لکھ گنا لبدی، تے اللہ دے ولیاں او کعبہ ایک پاسے، اللہ دے ولی دا دربار جے او کعبے دا مقام نے تو پھر اللہ دے ولی دا دربار دا مقام بھی بڑا اونچائی، جڑا اوتھے جاندی اوتھے نافرمانی ہوئے، کسے غیر عورت دے نگاہ پہ جاوے، ہاں جی اللہ معافی دے، پھر دربار تو داتا سرکار کیوں لعنت نہ بھیجن گے کہ شرم کر بئی مان کتھے آیا پھرنے لین کی آیا ہے تے بڑیا کی پھرنا وے، خدا دی قسم کر کے آنا اس واسطے ہو یارا اے ہن نبی سرکار دے اج جناب والا خادماں تے ولیاں دے عرصاں تے میں ویکھیا دنیا جاندی کوئی ادھروں ٹولا سرکار دے اج جناب والا خادماں تے ولیاں دے عرصاں تے میں ویکھیا دنیا جاندی کوئی ادھروں ٹولا بھنگڑا پاندا جا رہا ہے، ہاں جی کوئی ادھروں چادر لے کے جا رہا ہے، ادھروں جناب جی ٹول لے کے جا رہے نہیں، کدھر آکھے داتا نو سلامی دین چلے ہے، میں کہ لعنت لین چلے جے سلامی کتھوں تانوں لبنی ہے، بے ایمانو داتا سرکار نو بھنگڑے پا کے لے چلیا داتا ول، تو چکرے دی کنجری ول نہیں چلیا وے، اللہ سونے دے غیرت مند ولی ول چلیا وے۔